آپ پڑھیا کرو جملہ بڑا پیارا ہے. اگر کو پریشان بیٹھے تھے جملہ نوٹ کرو, بے اولاد بیٹھے تھے جملہ نوٹ کر کے لے جاؤ, تو آڈا کو کم پھنسیا ہوا ہے, اے جملے نوٹ کر کے لے جاؤ. میرے نبی نے فرمایا جڑا صبح شام پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا. مانا بھی سن لو, بات واضح ہو جائے گی. یہ مانا کی بندہ ہے رضیت باللہ ربا, اے میرے اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں, جو تو میں نو عطا کیتا ہے میں تیرے تے راضی ہاں, مشکل آ گئی ہے میں تیرے تے راضی ہاں. مولا اگر میں نو کوئی دنیا دی دولت نہیں ملی میں پھر بھی تیرے تے راضی ہاں. اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں. مسلمان نہ ایمانداری نہ جواب دے کے جانا ہی, جیڑا اللہ دے رب ہوں تے راضی ہو جائے کدے غیران دے در تے نہیں جایا کردا, وہ کدے قبراں تے جا کے چڑھاوے نہیں چڑھایا کردا. رضیت باللہ ربا, اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں, وبالاسلام دینا, تے میں تیرا شکر ادا کرنا وا. اللہ تو میں نو دین اسلام دی نعمت نال مالا مال فرمایا ہے, عیسائیاں دے کر نہیں پیدا فرمایا, یہودیاں دے کر پیدا نہیں فرمایا. وبمحمد نبی تے اللہ میں تیری قسمت راضی ہاں, اللہ میں تیری تقسیم تے بڑا راضی ہاں. تو نبی بھی عطا فرمائے جڑا 1.25 لاکھ انبیاء دا سردار ہے, جڑا ساری کائنات دا امام ہے. دوواں جہاناں تو اللہ پاک نے میرے نبی نو اللہ شان عطا فرمائیاں. اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں, اسلام دے دین ہوں تے راضی ہاں. مولا میں تیرے نبی تے راضی ہاں. آپ نے فرمایا قیامت والا دن ہوئے گا میں دا بازو پکڑاں گا تے اللہ دی جنت اندر لے کے چلا جاواں گا. سبحان اللہ سبحان اللہ پڑھیا کر صبح و شام. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا.